السلام علیکم۔ سیانے کہندے آ، اک بہو سوہنی پوری جی، اتوں ستی اٹھی۔ بئی وزیر اعظم اونج کہن نوں نگران آ، ہے پورے دناں دا۔ بئی کڈی وی کوئی کپتی زنانی ہووے، ویاہ کے آوے نا، پہلے 2-3 مہینے تاں اوہ وی گزارا کر جاندی، کسے نال آڈا نہیں لیندی۔ لے ایہہ کل آیا تے اج ساڈے نال آڈا وی لے لیا، 17-18 روپے پٹرول ہی ودھا دتا۔ ایہنوں کہیے نا بئی ہسپتال ٹھیک کر دے، ملک ٹھیک کر دے، تے کہوگا جی میں تاں نگران آں، 3-4 مہینے واسطے آیا، میں کداں ٹھیک کر دیواں؟ تے بندہ پچھے بئی توں صرف آہ مہنگائی کرنی سکھ کے آیا، ایہہ سکھ کے کتھوں آیا؟ بئی درزیاں کول منڈا بہا دئیے، 3-4 مہینیاں چ اوہنوں مسے شلوار بنانی آندی۔ ورکشاپ تے چھڈیے تے اوہنوں چابی پانیاں دے ناں ہی مساں آندے 3-4 مہینیاں دے وچ۔ آہ دور کی جانا، فوجی ود بھرتی ہوندے آ، پہلے 4 مہینے اوہناں نوں نسائی بھجائی رکھدے، اگلے بندوق نہیں دیندے بئی انجان آ، کتے چلا نہ دین۔ ایہہ کل آیا، ایہنوں آندے نوں بندوق پھڑائی اے تے سدھی وی ساڈے ول نوں کرتی۔ ہیں؟ کیسا؟ چلو، اسیں اس امید تے بیٹھے آں بئی اللہ کرے ایہنوں کوئی ہتھ سدھے ہو جان تے ایہنوں چلانا آ جاوے ملک۔ اوہ جداں کوئی رشتہ دیکھن گئے تے اوہناں نے کہیا بئی منڈا کی کردا؟ اکھے منڈا اکھے جنگی جہاز اڈاندا تے کل نوں اکھے اوتھے نمائش آ، اوتھے آ جاؤ، نالے تہانوں منڈا دکھاواں گے۔ اوہ کہندے ٹھیک آ، اوتھے چلے گئے۔ منڈا ہن جہاز اڈائی پھرے، کدی تانہہ نوں لے جاوے، کدی ہیٹھاں لے جاوے، کدی پٹھا کر دیوے، کدی سدھا، تے گھمائی پھرے۔ تے فیر ہیٹھاں لاہ کے تے بڑا چوڑا ہو کے اپنی ہون والی سس کول آیا، پیار لیا۔ اوہنے پیار دتا، نالے کہندی، پت ہمت نہ ہاریں، لگا رہیں بئی کدی تاں سدھا اڈا ہی لئیں گا۔